بسم الله الرحمن الرحيم وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. آمنت بالله صدق الله العظيم. میرے مولا تو داتا ہے سب تیرا در چھڑ کے جایا نہیں جاندا. سب دا مشکل کشا ہے تو کلا. سب دا مشکل کشا ہے تو کلا. مولا تینوں بلایا نہیں جاندا. ساری دنیا تیرا رزق کھاوے تیری گھر نہ ذرا فرق آوے. ساری دنیا تیرا رزق کھاوے تیری گھر نہ ذرا فرق آوے. مور بلبل تے چڑیاں چکورا. مور بلبل تے چڑیاں چکورا. قصہ سب دا سنایا نہیں جاندا. مور بلبل تے چڑیاں چکورا. قصہ سب دا سنایا نہیں جاندا. میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا. شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناوے تو کلا. شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناوے تو کلا. سو رب دی کسے ہور کولوں. سو رب دی کسے ہور کولوں. مکھی دا پر بنایا نہیں جاندا. سو رب دی کسے ہور کولوں. مکھی دا پر بنایا نہیں جاندا. میرے مولا
میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا سب دا مشکل کشا ہے تو کلا ہوندی ہر تھاں تے اللہ ہی اللہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ تعالی نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع فرمائے دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین نے بیت اللہ دی حفاظت دا ذکر فرمایا بیت اللہ یعنی اللہ دا گھر اللہ دا گھر بڑی عظمت والا ہے بڑی شان والا ہے بڑے مقام والا ہے اور بیت اللہ دی حرمت صرف نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے بعد نہیں آپ تو پہلا بھی برقرار سے دور جہلیت اندر بھی لوگ بیت اللہ دا احترام کردے سے الغرض کہ جدو بیت اللہ تعمیر کر لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نبوت دے اعلان تو پہلا اور بعض لوگوں نے آکھیا کہ بیت اللہ نو گرایا جائے دوبارہ تعمیر کیتا جائے مگر گرائے کون کتے انج نہ ہوئے بیت اللہ گرائیے تے جدا کار ہے او ناراض نہ ہو جائے ساڑھے تے کوئی آفت کوئی مصیبت کوئی پریشانی نہ آ جائے پھر انہاں وچوں کسی ایک بندے نے کہا اللہ تعالیٰ ساڑھے دلان دے راز جاندہ ہے کہ اسی اللہ دا کار تعمیر کرنا چاہنے اور حلال کمائی نال تعمیر کرنا چاہنے پہلے میں بیت اللہ دی دیوار نو گرانا اگر میں نو کچھ نہ ہویا پھر آپا سارے مل کے پہلی تعمیر نو ختم کر کے دوبارہ تعمیر کران گے پھر سمجھ لائیں گے کہ اللہ تعالیٰ اس کام تے راضی ہے اگر میرے تے کوئی پریشانی آگئی تے پھر سمجھو کہ اللہ اس کام تے راضی نہیں اس وجہ تو ڈر دے سن کیونکہ اس تو پہلا ابرا نے بیت اللہ تے حملہ کرن دا ارادہ جو کیتا سی ابرا نے اپنے علاقے اندر یمن اندر بیت اللہ دے مخالف ایک گھر بنایا اور لوکاں نے اعلان کیتا کہ تسی بیت اللہ دے اندر حج نہ کرو تسی ایتھے آ کے حج کرو لیکن میں جڑی بات سمجھانا چاہنا
کہ ابرا کافر نے آخر بیت اللہ دے مد مقابل و کار کیوں بنایا؟ او دی وجہ کی بن گئی؟ ابرا کون سی؟ کیا دا باپ دادا پردادا بادشاہ سن؟ یا بیت اللہ دے خلاف دے ذہن اندر کوئی سوچ آئی؟ اصل وجہ کیا بنی کیوں نے بیت اللہ دے خلاف ایک گھر بنایا؟ توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تسا احباب سماعت فرماؤ۔ اللہ پاک میرے سمیت اساں ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سنے آؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ میرے سونے مصطفیٰ تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیری دنیا بھی سونی بنا دیں گے، اللہ تعالیٰ تیری آخرت بھی سونی بنا دیں گے، کیونکہ جتھے جتھے نام محمد ہے اوتھے اوتھے سونے مصطفیٰ تے درود ہے۔ اذان اندر نام محمد، اذان اندر مصطفیٰ تے درود، نماز اندر نام محمد، نماز اندر مصطفیٰ تے درود، دعا اندر نماز محمد، جناب دعا اندر درود محمد، نام محمد تے جناب نہ دعا اندر بھی درود مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ جتھے جتھے میرے مصطفیٰ دا نام آئے گا اوتھے اوتھے سونے مصطفیٰ تے درود پڑھیا جائے گا، کیونکہ مولا کائنات فرماتے ہیں میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ ایمان والے آؤ جدو تیرے سامنے سونے مصطفیٰ دا نام آوے تو ہی سونے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مولا کائنات فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جتھے جتھے آپ دا نام اوتھے اوتھے آپ تے درود، اوتھے اوتھے آپ تے کہ نوری مکڑا تے زلفان کالیاں رب ویجدا درود دیاں ڈالیاں، رب ویجدا درود دیاں ڈالیاں۔ پیار میرے آقا دا سینے وچ ہوئے، پیار میرے آقا دا سینے وچ ہوئے، کلی ایک رہن لئی مدینے وچ ہوئے، کلی ایک رہن لئی مدینے وچ ہوئے، تکا رج رج کے روزے دیاں جالیاں، تکا رج رج کے روزے دیاں جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر، بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر، دن راتی سونے تے درود تو پہنچایا کر، دن راتی سونے تے درود تو پہنچایا کر، سدا رہن گیاں گھر خوشحالیاں۔
سدا رہن گیاں گھر خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اللہ نبی پاک تے درود پڑھنے والا بنائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ تعالی نے قرآن مجید نازل فرمایا اللہ فرماتے ہیں الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی کیا تسی ہاتھی والیاں دا حال نہیں ویکھیا اللہ تعالی نے کیویں انہاں نوں ہلاک کر دیتا وے اللہ تعالی نے کیویں انہاں نوں تباہ و برباد فرما دیتا وے توجہ کرنا غور کرنا ابرا کافر کون ہے آخر نے بیت اللہ دے مقابلے اندر بیت اللہ کیوں بنایا ہے توجہ کرنا یمن دے اندر مسلمان رہندے سن عیسائی یعنی اس دور اندر میرے مصطفیٰ تو پہلا مسلمان رہندے سن تے ایک ایسا بادشاہ آیا وے انہیں قبیلہ جناب نا بادشاہ قبیلہ قمیر دا بادشاہ ہے ذو نواس دا نام ہے ایک قبیلہ قمیر دے بادشاہ نے یمن تے حملہ کیتا جدو یمن تے حملہ کیتا وے انہیں 20,000 مسلمانوں شہید کر دیتا 20,000 مسلمانوں گڑے کھود کے او دے اندر انہاں دیاں لاشاں سٹ دیتیاں نے سارے یمن نو تیس نیس کر دیتا وے ایتھے ایک نوجوان دوڑے آوے ایک مسلمان بچے ہے کلا مسلمان اے دوڑ دیاں کیسر روم شام دے علاقے اندر چلا گیا شام دے علاقے اندر گیا وے انہیں بادشاہ نو آکھیا بادشاہ وا اسی ہلاک ہو گئے ساڑے بچے بھی مر گئے ساڑے جوان بھی مر گئے ساڑیاں عورتاں بھی ختم ہو گئیاں ساڑے مال تے مویشی بھی ختم ہو گئے نے میں کلا بچیاں وا میں جان بچا کے آیا وا بادشاہ وا میری مدد کیتی جائے توجہ کرنا غور کرنا جدو کیسر روم دے بادشاہ نے سنے آوے یہ جناب نہ بڑے غصے اندر آیا انہیں فوراً ایک لیٹر لکھیا انہیں لیٹر بھیج دیتا جناب حبشہ وال بادشاہ وال نجاشی بادشاہ وال لیٹر لکھے آوے نجاشی بادشاہ نو حکم دیتا ہے جلدی یمن تے حملہ کیتا جاوے اس بادشاہ نو جناب تباہ و برباد کر دیتا جائے ذو نواس نو ختم کر دیتا جاوے ایدیاں حکومتاں نو ختم کر دیتا جاوے یمن تے دوبارہ ساڑا قبضہ ہو جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو قبل اے واقعہ گزریا توجہ کرنا جدو حبشہ دے بادشاہ اے دے کل نجاشی دے کل لیٹر آیا وے بادشاہ شاہ کے روم دا لیٹر آئے جلدی فوج تیار کی جاوے یمن دے علاقے دے حملہ کیتا جاوے تے شاہ کے جناب نا حبشہ دے بادشاہ نے یعنی نجاشی بادشاہ نے 2 سپاہ سالار بلائے نے انہاں نے بلا کے آکھیا جلدی کرو نا اپنی فوجاں نال لے لو اپنی فوجاں لے کے یمن تے حملہ کر دے وہ ایک سپاہ سالار دا نام ہے اربات دوسرا سپاہ سالار دا نام ہے ابرا بنت سوا یعنی ابرا کافر ہے انہوں سپاہ سالار بنا کے نجاشی بادشاہ نے ٹورے آوے یمن دے علاقے اندر چلے جاو یمن نو تیس نیس کر کے حکومت سنبھال لو یہ دونوں گئے نے اربات بھی گیا ابرا بھی گیا وے یمن تے حملہ کر دیتا یمن دے لوکاں نو تباہ و برباد کر دیتا یمن دے مال مویشی تے قبضہ کر لے آوے جڑا ذو نواس بادشاہ یمن دے اندر ہے اے دوڑ پیا نس پیا دوڑ دیاں اج سمندر دے اندر چھلانگ لگا دیتی سمندر دے اندر ہی ہلاک ہو گیا وے اور یمن تے بادشاہی آ گئی ہے اربات دی یمن تے بادشاہ آ گئی ہے اربات یعنی یمن تے 2 بادشاہیاں ایک اربات بادشاہ وے اور دوسرا ابرا کافر بادشاہ وے یہ دونوں مل کے حکومتاں چلا رہے نے توجہ کرنا غور کرنا چل دیاں آپس اندر اختلاف پیدا ہو گیا اربات ابرا نو چنگا نہیں جاندا ابرا کافر اربات نو چنگا نہیں جاندا معاملہ بڑھدیاں اتنے دور تک معاملہ نکل گیا وے ارباب دی فوج ایک پاسے آ گئی ہے ابرا کافر دی فوج ایک پاسے آ گئی ہے ادھر تلواراں نکل گئیاں نے جدو لڑن دی باری آئی ہے اربات نے آکھیا اے ابرا اسی آپس اندر لڑ کے اپنی فوجاں ہلاک کیوں کرائیے اج کر تو بھی میدان اندر آ جا میں بھی میدان اندر آ جانا وا آپا دوویں آپس اندر جنگ کرنے جڑا مر گیا سو مر گیا جڑا بچ گیا او یمن دا بادشاہ ہوئے گا
ابرا دا کوئی باپ دادا پردادا بادشاہ نہیں سی، فوج دا سپاہ سالار بن کے یمن اندر آیا۔ نجاشی بادشاہ نے بھیجیا کیسر روم دے لیٹر تے، نجاشی نے سپاہ سالار بنا کے دونوں نو بھیجیا یمن چا کے یمن دی پہلی حکومت سو نواس نو ختم کر کے دی حکومت تے قابض ہو گئے نے تے آپس اندر بھی جھگڑا پی گیا۔ جھگڑا پین نال انہوں نے آکھیا فوجاں ضرور مروانیاں نے، آپا دونوں میدان اندر نکلنے ہاں، دونوں آپس وچ لڑنے ہاں، جڑا مر گیا سو مر گیا، جڑا جت گیا جڑا بچ گیا او یمن دا بادشاہ ہوئے گا۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ اور ابرا کافر بھی میدان اندر آیا وے، اربات بھی میدان اندر آئے، دونوں آپس اندر تلواراں دے نال لڑن لگ گئے نے، ایک دوجے تے وار کرن لگ گئے نے۔ اربات نے زور نال حملہ کیتا، اتنا سخت حملہ کیتا وے ابرا کافر دا نک بھی کٹ گیا، ابرا کافر دے لب بھی کٹ گئے، ابرا کافر دے چہرے تے بھی زخم آ گیا۔ قریب سی کے دوسرا وار کر کے بات ابرا کافر نو مار دیندا۔ اچانک ابرا دا ایک غلام ہے یہ چھپ کے بیٹھا وے، انہیں اچانک وار کر دیتا، اربات موقع تے مر گیا۔ جدو اربات مر گیا وے ابرا زندہ بچ گیا، ایدہ علاج معالجہ کرایا گیا، ابرا کافر بچ گیا وے۔ یمن دا بادشاہ ٹھہرے، یمن دا بادشاہ ٹھہرے، جو یمن دی حکومت سنبھال لئیے، کوئی دوڑ دیاں نجاشی بادشاہ دے کول پہنچے آؤ، انہیں آکھیا اے نجاشی، اے جڑا یمن دے اندر معاملہ گزرے آوے، اربات تے ابرا دے درمیان اندر جنگ ہوئی ہے، دونوں آپس اندر لڑے نے، ابرا کافر نے اربات نو قتل کر دیتے، ختم کر دیتے۔ نجاشی بادشاہ نو بڑا غصہ آیا وے، انہیں فوراً لیٹر لکھ دیتا، انہیں لیٹر لکھیا ابرا کافر والے، انہیں آکھیا اے ابرا میں نو پتہ چل گیا جڑی تو ضلالت کی دیئے، میں نو پتہ چل گیا جڑیاں تو حرکتاں کی دیاں نے، ابرا ان قریب میں لشکر لے کے آواں گا، ان قریب میں فوج لے کے آواں گا، میں تیرے سار دے بال یمن دی مٹی اندر ملا کے رکھ دیاں گا، یعنی میں تینوں قتل کر دیاں گا، میں تینوں ختم کر دیاں گا۔ جدو لیٹر پڑھیا وے ابرا کافر نے پریشان ہو گیا، غمزدہ ہو گیا، معاملے دا مشورہ کیتا وے، مشورہ کرن دے بعد انہیں یمن دی مٹی لئیے، اپنے سار دیاں زلفہ کٹیاں نے، اس مٹی دی اندر زلفہ رکھ دیاں نے، نال بہت سارے تحفے بھی پہ دیتے نے، بہت سارے تحفے بھی پہ دیتے نے، نالے لکھیا وے اے نجاشی بادشاہ با میں تیرا ادب کرنا وا، میں تیرا احترام کرنا وا، تسی قسم چکی ہے نا کہ مینوں اللہ دی قسم ہے میں تیریاں سردیاں زلفاں یمن دی مٹی اندر ملا دیواں گا، تو انوان دی ضرورت نہیں ہے، میں یمن دی مٹی بھی بھیج رہا ہوں، میں اپنے سردیاں زلفاں کٹ کے بھی اس مٹی اندر ملا کے بھیج رہا ہوں، میں ہار مننا وا، تسی جت گئے میں ہار گیا، تسی میرے امیر ہو، تسی میرے بادشاہ ہو، میرے علاقے تے حملہ نہ کرے آدھے، بہت سارے تحفے پہ دیتے نے۔ جدو نجاشی بادشاہ نے ویکھیا ایڈیاں زلفاں بھی آ گئیاں نے، یمن دی مٹی بھی آ گئی ہے، نال معافی نامہ بھی آ گیا وے، نجاشی بادشاہ خوش ہو گیا، نجاشی بادشاہ راضی ہو گیا وے، انہیں آکھیا ٹھیک ہے ابرا یمن اندر تیری حکمرانی ہوئے گی، یمن اندر تو بادشاہ ہوئے گا۔ جدو بادشاہی دا اعلان نجاشی نے کر دیتا وے، اور ابرا بڑا راضی خوش ہویا وے، انہیں سوچیا میں نجاشی بادشاہ نو تحفہ کی دیواں، ادھے سے اندر خیال آیا وے، انہیں ایک بڑا بہترین محل بنوایا ہے، انہیں آکھیا اے نجاشی بادشاہ وا میں تیرے واسطے ایسا محل تیار کراواں گا جڑا پوری دنیا دے اندر نہیں ہوئے گا، اتنا بہترین محل تیار کراواں گا، ایڈا سونا محل تیار کراواں گا۔ انہیں یمن اندر محل تیار کرایا ہے، جدو بہترین محل تیار ہو گیا انہیں ایک مجسمہ بنا لیا، انہیں ایک مجسمہ بنایا، یعنی مجسمہ نجاشی بادشاہ دا بنایا، بنا کے او دے درمیان اندر محل دے درمیان اندر رکھ دیتا، ایدے سے اندر خیال آیا وے کیوں نہ ہووے میں لوکاں نو آکھاں ایتھے طواف کریا کرو، ایتھے طواف کریا کرو، بیت اللہ اندر نہ جایا کرو، ایدے نال لوگ بیت اللہ تو بھی ہٹ جان گے، نجاشی بادشاہ بھی راضی ہو جائے گا، نجاشی بادشاہ بھی خوش ہو جائے گا۔ انہیں انج کر کے لوکاں نو روکیا، خبردار کوئی
بندہ بیت اللہ اندر نہ جاوے، کوئی بندہ مکہ مکرمہ اندر نہ جاوے، جنہیں بھی حج کرنا ہوئے یمن اندر آ جاوے، اے نجاشی بادشاہ دا مجسمہ وے انہیں سیڈاں تے چکر لگایا کرے، ایتھے یو دا حج ہو جائے گا، ایتھے یو دا حج ہو جائے گا۔ یہ پتہ چل گیا عرب والیاں دو روایتاں مل دیاں نے، ایک روایت وے رات دے خدیرے اندر کسے بندے نے انہیں جڑا بیت اللہ بنایا سی، جڑا محل بنایا سی نجاشی بادشاہ واسطے، اس محل اندر کوئی بندہ پیشاب کر گیا۔ جدو صبح پتہ چلے آوے انہوں بڑا غصہ آیا۔ دوسری روایت ہے عرب تو نوجوان چلے نے، عرب تو نوجوان دوڑ دیاں چھپ دیاں اس گھر اندر چلے گئے نے جڑا محل نے نجاشی واسطے تیار کیتے، جدی اندر انہیں آکیا حج کرے آدے، اس محل اندر چلے گئے نے۔ انہاں جواناں نے محل نو آگ لگا دیتی ہے، اس محل نو جلا دیتا دے۔ اللہ دا کرنا انجویا، تیز آندھی چل گئی، طوفان چل گیا، کوئی بندہ بھی اپنے گھر وچوں باہر نہ نکلیا۔ اس تیز آندھی دے نال سارا محلی راکھ بن گیا، سارا محلی ختم ہو گیا وے، حتیٰ کہ او جڑا مجسمہ بنایا سی او مجسمہ بھی جناب نہ جل کے زمین تے گر گیا۔ جدو صبح ہوئی ہے انہیں ویکھیا جناب ابرا نے ویکھیا یہ سارا محل تباہ ہو گیا وے، یہ سارا محل ختم ہو گیا وے۔ انہیں قسم اٹھا لئیے میں بیت اللہ نو گرا کے وکھاواں گا، ایسے ہاتھی لے کے جاواں گا، ایسیاں زنجیراں لے کے جاواں گا جڑیاں زنجیراں بیت اللہ دیاں دیواراں نو پا کے ہاتھیاں دے گال اندر پا کے ہاتھیاں نو ٹوراں گا تے بیت اللہ گر جائے گا، بیت اللہ ختم ہو جائے گا۔ جویں انہاں اس گھر نال کیتا ہے ایویں میں اللہ دے گھر نال کر کے بدلہ لواں گا۔ پتہ چل گیا بھی انہیں بیت اللہ دے مقابلے چو گھر آخر بنایا کیوں سی؟ انہیں بنایا سی نجاشی بادشاہ نو خوش کرن واسطے، اور انہوں خوش کرن واسطے جدو بنا لیا تے پھر ذہن اندر خیال آیا بھی بادشاہ ہور راضی ہوئے گا جی اسے گھر وچ میں طواف کرانے شروع کر دے، ایتھے ہی طواف، ایتھے ہی حج، ایتھے ہی سارا خوش ہو جائے تو بادشاہ پھر میرے تے حملہ بھی نہیں کرے گا تے اور خوش ہو جائے گا۔ اصل انہیں اس وجہ تو کیتا، لیکن جدو وہ سارا کچھ ختم ہو گیا، وہ سب تیس نیس ہو گیا، پھر انہوں غصہ آیا بھی اے جڑا میں طواف واسطے جگہ بنائی سی ایتھے تے اے ختم ہو گیا ہے، لہٰذا اے دے بدلے اندر میں بیت اللہ نو ختم کر دیاں گا۔ اے ارادہ کر کے نا تے انہیں اپنے لشکر نو تیار کیتا، لشکر نو تیار کر کے تے اے چلے آ بیت اللہ وال۔ جدو بیت اللہ وال چلے آتے مکے والے نو خبر ہو گئی، مکے والے نو خبر ہو گئی۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں، توجہ کرنا۔ اس لیے تے مولا کائنات نے فرمایا ہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل۔ توجہ کرنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں تے پروانے ہو۔ ابرا کافر تیار ہو گیا وے، انہیں اپنے بہت ساریاں فوجاں لے لیاں نے، بہت سارے سپاہی لے لینے، انہیں اپنے ہاتھیاں دے اندروں ایک بہت بڑا ہاتھی ہے محمود ہاتھی، یعنی سب تو بڑا ہاتھی، بڑا ترکڑا، بڑی پاور والا، بڑی طاقت والا، پاور فل ہاتھی نے نہ لے لے آوے، او دے تے سوار ہو گیا ہے۔ ایدہ ارادہ اے وے باقی ہاتھیاں دے کولو اگر بیت اللہ نہ بھی گرے آؤ، اے جڑا ہاتھی ہے اے دے گال اندر میں زنجیر پا دیاں گا، ادھر بیت اللہ دیاں دیواراں نال پا دیاں گا، اے ہاتھی ٹرے گا تے بیت اللہ گر ہی جائے گا۔ یعنی محمود ہاتھی سب تو بڑا ہاتھی نہ لے لے آوے، انہیں اپنا لشکر بھی نہ لے لے آئے، چل پہ بیت اللہ نو گران واسطے۔ راستے دے اندر عرب والیاں نو پتہ چل گیا، بعض لوگ تیار ہو گئے نے، بعض لوگ نے اپنیاں فوجاں نہ لیاں نے، ابرا کافر دا مقابلہ کیتا وے مگر اے دے مقابلے دی تاب نہ لا سکے۔ راستے دے اندر ایک علاقے اندر جنگ ہوئی ہے، اس علاقے دے سپاہ سالار نوی ابرا نے قیدی بنا لیا،
दूसरे रास्ते ते जंग हुई है, इस इलाके दे सिपा सालार ने भी अबरा ने कैदी बना लिया। तीसरे रास्ते ते आया नफील बिन हबीब आए ने, इन्हां दे नाल भी जंग हुई है। जदों नफील नाल जंग हुई है, इहदे साथियां नूं भी शहीद कर दिता गया वे, इहदे साथियां नूं भी कतल कर दिता गया वे। नफील नूं कैदी बना लिया गया। नफील नूं नाल लैके टुर पे ने, ए नफील तू सानू रास्ता दसेगा बैतुल्ला वाल केड़ा रास्ता जांदा है। और नफील नूं कैदी बना के नाल ले लिया वे। चलदे आ जदों तैफ दी वादी अंदर पहुंचे ने, तैफ वाले नूं पता चल गया वे अबरा काफर आ रहे हैं। तैफ वाले ने जंग नहीं की थी, तैफ वाले ने लड़ाई नहीं की थी, बल्कि इन्हां ते अबरा काफर दी मेहमान नवाजी की थी है। मेहमान नवाजी इस वजह तो की थी है क्योंकि इन्हां दे कोले हुबल बुत इन्हां आखिया किते इंज ना होवे, अगर असी अबरा नाल जंग करांगे किते साडे खुदा दी बेहुरमती ना हो जावे, किते हुबल बुत नूं गिरा ना देवे। लिहाजा इहदी मेहमान नवाजी की जाए, इहदी चापलूसी की जावे ताकि अबरा साडे ते हमला ना करे। जदों तैफ वाले ने मेहमान नवाजी की है, अबरा ने तैफ वालियां ते हमला नहीं कीता बल्कि इनाम की नाम दे नवाज दिता। अगे काफिला टुर पे आवे। जदों बैतुल्ला दे करीब पहुंचे है, इन्हें नजर मारियां ने, चरागावां दे अंदर बड़े ऊठ चल रहे ने, बड़ियां बकरियां चल रही ने, बड़े जानवर चल रहे ने। अबरा काफर ने सारे ऊठ भी कई जनाब पकड़ लेने, सारियां बकरियां भी पकड़ लिया ने, सारे जानवर इहदे सिपाहियों ने पकड़ लेने। बैतुल्ला दे करीब आके पड़ाव डाले आवे। इन्हीं बैतुल्ला तो थोड़ा दूर है आके अपना पड़ाव डाले, शहर तो बाहर पड़ाव डाले है। ये जदों पड़ाव डाले आवे, मक्की अंदर जितने लोग सन परेशान ने और बैतुल्ला ते हमला होने वाला है, असी भी कतल कर दिते जावांगे, बैतुल्ला ने भी गिरा दिता जाएगा। साडे अंदर तो इतनी ताकत नहीं है, साडे अंदर तो इतनी हिम्मत नहीं है असी अबरा काफर दा मुकाबला कर सकीए, असी अबरा काफर नाल लड़ सकीए। तवज्जो करना, गौर करना, जेड़े उठ इन्हें कैदी, जेड़े उठ इन्हें कैद कीते सन, पकड़े सन, इन्हां उठां दे अंदर अब्दुल मुतलब दे 200 उठ ने, 200 उठ, ये 200 उठ भी ने पकड़ लेने। फिर इन्हें पैगाम दिता अपने सिपाही नो, जल्दी जाओ बैतुल्ला दे अंदर चला जाओ। बैतुल्ला दे अंदर जेड़ा बैतुल्ला दा सरदार है, जेड़ा मक्का मुकरमा दा सरदार है, उन्होंने मेरे को लैके आना, मैं उहदे नाल मामला तय कराना। तवज्जो करना, गौर करना, पैगाम मिले अब्दुल मुतलब नो, तुहानू अबरा काफर बुला रहे हैं। अब्दुल मुतलब तैयार हो गया वे, चलते हैं। जदों अबरा काफर दे करीब पहुंचता है, हुण अबरा अपने तखत ते बैठा बड़ी शान दे नाल। जदे इन्हें वेखिया बैतुल्ला दा जनाब ना चौधरी आ गया है, बैतुल्ला दा वडेरा आ गया है, बैतुल्ला दा सरदार आ गया वे। इतना रोब है अब्दुल मुतलब दा, इतने हसीनो जमील ने, लाल सुरख चेहरा वे, दराज कद है, बड़े सोहने नकश ने। जदों वेखिया अबरा काफर ने, इहदे दिल अंदर ओदा डर पैदा हो गया, फौरन तखत छड़ के थल्ले आ गया, तखत छड़ के थल्ले आ गया। तो दिल च बड़ा खौफ है भी, तो बड़ा जवान कटियल, तो बड़ा सीनो जमील, बड़ा ताकतवर है, तो बड़ा दना तो सियाना बंदा है उन्हें, जेड़ा बैतुल्ला ने इनू जो सरदार मने है, तो सारे बैतुल्ला दे अंदर दी सरदारी है, आने वाले लोगों दी मेहमान नवाजियां करता है, बंदा बड़ा दना तो सियाना लगता है। तो जो कर जदों आया ना, तो मैं दस्तरखान बिछिया, उन्हें खाना खिलाया, खाना सामने रखिया। अब्दुल मुतलब ने आख्या खाने की ज़रूरत नहीं, उन्हें आख्या फिर इस तरह कर, मुतालबा कर, जड़ा तेरा मुतालबा है, मैं बैतुल्ला गिरान चले आप, दस की करना चाहिए। उन्हें आख्या जी मेरा जड़ा इरादा है वो ये है भी मेरे उठ मैनू वापस कर दे, मेरे उठ मैनू वापस कर दियो। अबरा ने आख्या जदों मैं तेनू वेखिया सी ना, मैं तखत ते सां ते मेरे दिल विच तेरा डर इंज आया, मैं तखत तो उतर के थल्ले आ गया। मैं आख्या बड़ा सियाना दना अकलमंद बंदा होना है, जदों तू गल कीती है ना, तेरा सारा रोह भी मेरी नज़र च खत्म हो गया है। मैं तेनू कह रहा मैं बैतुल्ला ते हमला करन जा रहा, तू मैनू कह रहा मेरी उठ वापस कर दे। तू एडा दना ते सियाना ते अकलमंद बंदा है ही नहीं, तेनू बैतुल्ला की फिक्र नहीं, तेनू उठां की फिक्र लगी है। अब्दुल मुतलब ने आख्या अबरा गल सुन, मैं उठां दा मालक हाँ, मैं बैतुल्ला दा मालक है। क्या बात है, मैं उठां दा मालक हाँ, मैं बैतुल्ला दा मालक नहीं। जिस चीज़ दा मैं मालक हाँ, मैं तो ही मुतालबा करना, जेड़ा बैतुल्ला दा मालक है वो जाने तो तू जान, मेरे उठ वापस कर दे। उन्हें आखा अच्छा उठ वापस करना, फिर मेरे नाल लड़ाई करोगे?
جے لڑائی کرو گے تو میں کراں گا، تے جے تسی لڑائی نہیں کرو گے چپ کر کے سیڈاں تے نکل جاؤ گے، میں کسی ایک بچے دی جان بھی نہیں لواں گا۔ میرا مقصد صرف بیت اللہ گرانا ہے۔ جے تو اپنی جان چھڑا کے جا رہے ہیں تو تیرا رب بھی میرا کچھ نہیں بگاڑ سکتا، میں بیت اللہ گرا دینا ہے۔ تسی جنگ نہ لڑو، تسی سیڈ تے نکل جاؤ، میں جانا تے بیت اللہ جانے تے بیت اللہ دا جڑا مالک ہے او جانے۔ تے عبد المطلب نے آکھیا ٹھیک ہے، انہیں اپنی اٹھ لے تے واپس آگے۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے پروانے توجہ کرنا۔ ابرا کافر نے اپنے ہاتھیاں نو تیار کیتا ہے، کچھ دن تے بیٹھا رہا، بڑیاں شراباں چلدیاں رہیاں، بڑیاں من مرضیاں کردا رہا وے۔ ادھر عبد المطلب نے اپنے جناب نہ اٹھا نو نہ لے آئے، چلدیاں بیت اللہ دے اندر آ گیا۔ پھر مکے والیاں نے آکھیا اے عبد المطلب کی مطالبہ کر کے آیا وے؟ ہو سکتا ہے شاید تو بیت اللہ دے بچان واسطے کوئی نہ کوئی مطالبہ رکھیا ہوئے، کوئی نہ کوئی شرط رکھی ہوئے۔ آکھیا نہیں میں تے کوئی گل بھی نہیں کی تھی، میں تے آکھیا وے اے ابرا میں اٹھا دا مالک ہوں، میری اٹھ واپس کر دے۔ بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے، بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے، مینوں بیت اللہ نال کی لگے؟ توجہ کرنا غور کرنا۔ آکھیا مکے والے ہو، ابرا کافر دا ارادہ ساڈے نال جنگ کرن دا نہیں ہے، ساڈے نال لڑن دا ارادہ نہیں ہے۔ اگر اسی اپنی جان بچا کے سیڈاں تے نکل جاواں گے، ابرا ساڈے نال لڑے گا نہیں، لیکن او دا ارادہ بیت اللہ نو گران دا ہے، او دا ارادہ خانہ کعبہ دیاں دیواراں نو گران دا وے، بیت اللہ دی بے حرمتی کرن دا ارادہ وے۔ تسی اپنی جاناں بچا کے نکل جاؤ۔ ہن مکے دے جڑے باقی سردار سن انہاں نو عبد المطلب نے نال لے لیا وے۔ چلدیاں بیت اللہ اندر آ گئے نے۔ جدوں بیت اللہ دے اندر آئے نے، بیت اللہ دا دروازہ پکڑیا، دروازے دے کنڈے نو پکڑیا، کنڈے نو کھٹکھٹایا، کنڈے نو کھٹکھٹایا، نالے آسمان وال نگاہاں اٹھائیاں نے، نالے اکھاں چانسو آ گئے۔ آکھیا اے بیت اللہ دیا مالکا، اے بیت اللہ دیا مالکا، ابرا تیرے گھر تے حملہ کرنے والا ہے۔ اللہ سونےا ساڈے اندر اتنی طاقت نہیں ہے، ساڈے اندر اتنی ضرورت نہیں ہے ابرا کافر دا مقابلہ کر سکیے۔ او دے کول بہت بڑا لشکر ہے، بہت زیادہ سپاہی نے، بڑے بلند قد والے او دے کول ہاتھی نے، ان قریب تیرے گھر تے حملہ کرنے والا وے۔ بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے، دروازے تے دستک دے کے آکھیے مالکا اللہ سونے اپنے گھر دیاں حفاظتاں کر لا، یا اللہ بیت اللہ دیاں حفاظتاں کر لا۔ اللہ سونے اسی جانے ہاں ابرا کافر دیاں تدبیراں تیری تدبیر دے مقابلے اندر کچھ بھی نہیں نے، ابرا کافر دے منصوبے تیرے منصوبے دے مقابلے اندر کچھ بھی نہیں نے۔ اللہ سونے اپنے گھر دی حفاظت فرما لا۔ بار بار بیت اللہ دا کنڈا کھٹکھٹائی گئے، اتنا کنڈا کھٹکھٹایا حتیٰ کہ آپ بھی رون لگ گئے نے، مکے دے لوگ بھی رون لگ گئے نے، اکھاں برسن لگ گئے نے۔ ان قریب ابرا حملہ کرے گا، بیت اللہ نو گرا کے رکھ دے گا، اللہ دے گھر نو تہس نہس کر دے گا۔ اتنی گل کر کے ابرا جناب نہ ادھر تیاریاں پیا کر دے، ادھر عبد المطلب دی اکھاں برس رہی نے۔ بیت اللہ دا دروازہ بند کر دیتا، دروازے نو کنڈا لگا دیتا، کنڈا لگا کے آکھیا اللہ سونے تو جان تے تیرا گھر جانے، تو جان تے تیرا گھر جانے۔ انج اپنے بچیاں نو نہ لے آئے، اپنے جانوراں نو نہ لے آوے، بیت اللہ نو چھڑ کے پہاڑاں دی طرف نکل گئے نے۔ جدو پہاڑاں دی طرف سارے لوگ نکل گئے نے، ادھر سب پہاڑاں دی طرف چلے گئے نے، ادھر ابرا نو پتہ چل گیا وے میرے نال لڑن واسطے کسی نے تیاریاں نہیں کیتیاں، سارے نس گئے نے، بھج گئے نے۔ ابرا کافر نے جڑا ایدا ہاتھی سی محمود ہے اونوں تیار کیتا، ان قریب ہاتھی نو کھڑا کر لگا وے۔ ادھروں جڑا نفیل قیدی ہے، نفیل قیدی، نفیل بن حبیب ہے، ایدا دیاں دوڑ دیاں ہاتھی دے قریب آیا وے، ہاتھی دے کان تو پکڑے ہے، اے دے کان دے قریب اپنا منہ کیتا ہے۔ آکھیا اے ہاتھی تو بیت اللہ گران جا رہے ہیں، اے ہاتھی بیت اللہ وال نہ جاویں، اللہ دے گھر وال نہ جاویں، تو کھڑا ہی نہ ہووی، اگر واپس جانا ہووے تے واپس نس جاویں، مگر
اللہ دے گھر نو گران نہ جاوی، تو امن والی جگہ تے آئے ہیں، تو امن والی جگہ تے آئے ہیں۔ آج تیرے کولوں بیت اللہ نو گرایا جائے گا، آج تیرے کولوں ایک غلط کام لیا جائے گا۔ اگر اپنے خالق تے مالک نو مننا ہے، جس مالک نے تینوں بنایا ہے، جس مالک نے تیرے اندر جان پائی ہے، جس مالک نے تینوں چلن دیاں توفیقاں دتیاں نے، اس مالک دے گھر نو اج گران دا بڑا ارادہ پیا کردا ہے۔ اے ہاتھیا خبردار اپنا پیر اس ول نہ دوڑائی۔ اتنی گل کہہ کے نفیل بن حبیب دوڑ گیا، پہاڑاں دی طرف دوڑ گیا۔ ابرا کافر نے ہاتھی نے اٹھایا، بار بار اٹھا رہا وے، ہاتھی دی اکھاں بھی برس رہیاں نے، ہاتھی اپنا قدم بھی نہیں چک رہا، ہاتھی کھڑا ہی نہیں ہو رہا۔ بڑا اینو جناب نہ سزاواں دتیاں، بڑا ماریا بڑا ماریا۔ آخر تینوں کی ہویا؟ تیرے تے مینوں بڑا فخر سی، اے محمود ہاتھی بڑا طاقتور ہے، اے ہاتھی بڑا جرأت والا ہے، ایتھے آ کے تو قدم نہیں چک رہا۔ کس نے آکھیا انج کرنا، ایدا رخ واپس کر دے یمن وال، پتہ چل جائے گا چلدا ہے کہ نہیں چلدا۔ جدوں ایدا منہ یمن وال کیتا، ہاتھی اٹھ کے دوڑن لگ گیا۔ پھر ایدا منہ بیت اللہ وال کیتا، ہاتھی نے اپنے قدم اوتھے ہی روک لے نے۔ سبحان اللہ سبحان اللہ، واہ اللہ تیرے گھر دی کیا شان ہے، واہ اللہ تیرے گھر دا کیا مقام ہے، واہ اللہ تیرے گھر دا کیا مرتبہ ہے۔ انسان تے انسان رہ گئے، ایتھے تے جانور بھی تیرے گھر دا احترام کر دینے، ایتھے تے جانور بھی تیرے گھر دا حیا کر دینے، ایتھے تے جانوراں دے دل اندر بھی تیرے گھر دی اتنی عزت ہے۔ جتھے تیرے گھر دی اتنی عزت ہے، اوتھے تیرا مقام کی ہوئے گا؟ جانور نفیل بن حبیب نے کان وچ آکھیا ہے، محمود تینوں پتہ ہے اج تینوں بیت اللہ گران واسطے استعمال کیتا جائے گا۔ جس مالک نے تیرے اندر روح پائی، جان پائی، چلن دی توفیق دیتی، اس مالک دا کار گرائیں گا۔ اگر اپنے مالک نو مننا ہے تو بیت اللہ وال قدم نہ چکیں۔ تے ہاتھی بھی سمجھ گیا جان جا سکتی ہے، مگر بیت اللہ وال ہاتھی دا قدم پھر اٹھیا نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ ادھر ابرا نے پھر ہاتھی دا رخ بیت اللہ وال کیتا وے، بار بار جدو سجے کھبے رخ کر دے ہاتھی ٹرن لگ جاندا وے، جدو بیت اللہ وال رخ کر دے ہاتھی اپنا قدم بھی نہیں چکدا، ہاتھی اپنا پیر بھی نہیں چکدا وے۔ اور سارے لوگ حیران نے، ایک قدم چکے گا تے باقی ہاتھی بھی قدم چکن گے، اگر محمود نہیں ٹرے گا باقی ہاتھی بھی نہیں چلن گے۔ ساریاں نو پتا وے ادھر تیاریاں پیا کردا وے، تیاریاں پیا کردا ہے۔ ادھر مولا کائنات نے فرمایا اے ابرا تو اللہ دے مقابلے اندر فوج لے کے آیا وے، تو اللہ دا گھر گران واسطے آیا ہے۔ عبد المطلب اپنے اٹھاں نو بچا سکدا ہے مالک بن کے، میں بیت اللہ دا مالک اپنے بیت اللہ نو کیوں نہیں بچا سکدا؟ میں بیت اللہ دا خالق اپنے گھر دی حفاظت کیوں نہیں کر سکدا؟ اللہ تعالیٰ چاہندے اللہ انساناں نو حکم دے دیندے، اللہ تعالیٰ چاہندے اللہ جناں نو حکم دے دیندے، اللہ تعالیٰ چاہندے اللہ تعالیٰ فرشتیاں نو حکم دے دیندے۔ حضرت جبرائیل زمین تے آ جاندے، حضرت میکائیل زمین تے آ جاندے، حضرت اسرائیل زمین تے آ جاندے، حضرت اسرافیل زمین تے آ جاندے، مگر کائنات دے رب نے رہندی دنیا تک دس دیتا اللہ کم لے وے تے پرندیاں کولو بھی لے کے وکھا دیندا ہے۔ ادھر آواز آئی غیبی آواز، اے ابابیل اے ابابیل، اے سمندر دے ساحل تے چھوٹے چھوٹے پرندے نے آواز یہ اے ابابیل ہے جی، یا اللہ کی آرڈر ہے جی، مالکہ کی آرڈر ہے۔ فرمایا فوج بن کے بیت اللہ دی حفاظت کرو، فوج بن کے بیت اللہ دی حفاظت کرو۔ ابرا ان قریب بیت اللہ تے حملہ کرنے والا ہے، ابابیلو جلدی کرو نا، اللہ دی فوج بن جاؤ، اللہ دا لشکر بن جاؤ، اللہ دے تابعدار بن جاؤ۔ اور ابابیل کتھے نے؟ ابرا کافر دیاں طاقتاں کتھے نے؟ ابابیل کی کرنگے؟ اج کر کے چنجاں دے اندر جناب نہ چھوٹیاں چھوٹیاں کینکریاں اٹھا لیاں نے۔ راوی بیان کر دے جی میں جناب نہ دال دے برابر کینکریاں سن، دال دے برابر کینکریاں اے چک لیاں نے، اپنے چنجاں دے اندر لے لیاں نے، نالے رب دیاں تسبیحاں بیان پہ کر دینے، نالے پرندیاں دا لشکر اتنا آیا آسمان سیاہ ہو گیا، اتنے زیادہ پرندے آ گئے کہ روشنیاں نظر نہیں آ رہی ہیں۔ اج کر کے پرندے آ گئے
ابرا کافر دے سر تے جدو پرندے آگے نے پرندیاں نے بولیاں ماریاں نے سارے ویکھن لگ گئے نے خیر ہوئے اتنے پرندے کتھوں آ گئے ادھر انہاں پرندیاں نے اپنے منہاں دے وچوں کینکریاں زمین تے سٹنیاں شروع کر دتیاں مولا کائنات فرماندے نے الم ترى کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ابابیل آگے نے پرندے آگے نے انہاں کینکریاں سٹنیاں شروع کر دیا نے اے پرندے کینکریاں سٹ رہے نے اللہ نے ایٹم بمب بنا دیتے کینکریاں چھوٹیاں چھوٹیاں کینکریاں انہاں نال کی ہونا سی لیکن انہاں نوں ہی مضبوط بنا کے ابرا تے حملہ کران والا کون ہے اللہ نے دسیا جے میں چاہواں تے میں پرندیاں کولوں بھی بیت اللہ دی حفاظت کروا لا کیونکہ بیت اللہ سونے رب دا گھر ہے تے گھر والا اپنے گھر اندر کسی دشمن نوں وڑن دیندا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا جدو پرندیاں نے کینکریاں چھڑنیاں شروع کیتیاں نے اے دے جڑا محمود ہاتھی ہے محمود ہاتھی انہیں اپنی سونڈ آسمان وال کیتی ہے اپنی نگاہاں آسمان وال کیتیاں نے انہیں ایسی کوک ماری ہے ایسی آواز ماری ہے سارے ہاتھی واپس دوڑ پے نے محمود ہاتھی بھی واپس دوڑ پہ آوے ہو سکدے نے اپنے ساتھیاں نو آکھیا ہوئے ساتھیوں نہ سجاو بیت اللہ دا مالک اپنی فوجاں نو بھیج چکے آوے نہ سجاو تے اپنی جاناں بچا جاؤ ہاتھی واپس نس رہنے ہاتھی واپس نس رہنے ادھر کینکریاں وجدیاں راوی بیان کر دے جدے سار اندر کینکری وجدی سی او دے جسم دے دو ٹکڑے ہو جایا کر دے سن جدے بازو تے کینکری وجدی او دا بازو ٹوٹ کے زمین تے گر جاندا جدے کندھے تے کینکری وجدی او دا کندھا ٹوٹ کے زمین تے گر جاندا جدے قدم تے کینکری گردی او دا قدم دا حصہ ٹوٹ کے زمین تے گر جانا جسم تے لوتھڑے زمین تے گردے جا رہے نے آنگا آنگ ٹوٹ گیا تے ختم ہو گیا سارے بول رہے نے اللہ معاف کر دے اللہ معاف کر دے اے جڑے مکے والے سن سیڈاں تے لکے سن پہاڑاں اندر مندر پہ ویکھ دے نے ادھر ابرا تے اللہ دا عذاب آ رہے آوے ادھر سارے روئی جا رہے نے آندے نے مالکا واقعی تو اپنے کر دیاں حفاظتہ کرنے والا ہے مالکا واقعی تیرے لشکر ایسے نے جنہاں نو کوئی بندہ شمار کاری نہیں سکدا جنہاں نو کوئی بندہ گنتی کاری نہیں سکدا مالکہ واقعی تو بیت اللہ دی حفاظتہ فرمائیاں نے ادھر ابرا کافر ہے ادھر تے جناب نے کینکریاں سٹیاں جا رہی نے انگ انگ جدا گندا گیا ہاتھ کٹ گیا کان کٹ گیا قدم کٹ گئے انج دوڑ دیاں با مشکل ہے ایک علاقے دے اندر پہنچے آوے جدو علاقے دے اندر پہنچے ہے انہیں جا کے کسی بندے نو اپنا قصہ سنایا قصہ سنا دیاں دا دل پھٹ گیا جسم پھٹ گیا جسم دے اندر بوٹی بوٹی ہو گئی جسم الگ ہو گیا اللہ نے اجتبا کو برباد فرما دیتا کائنات دے مالک نے فرمایا سونیا تیرے آن تو قبل یعنی میرے مصطفیٰ تو 40 سال پہلے دا واقع ہے میرے مصطفیٰ تو 40 سال پہلے دا واقع ہے سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے اس لشکر وچوں 2 بندے بچ گئے سن وہ بھی نکارا ہو گئے سن ہاتھ بھی ٹوٹ گئے تے قدم بھی ٹوٹ گئے اکھاں تو اندھے ہو گئے سن او بیت اللہ دے اندر بتاں دے قریب بیٹھ کے پیک منگیا کردے سن پیک منگیا کردے سن لوگ ترس کھا کے کچھ نہ کچھ کھلا دیتا کردے سن لوگ ترس کھا کے کچھ نہ کچھ پلا دیتا کردے سن اے حالت ہو گئی سی انہاں دی اللہ نے انج کر کے تباہ و برباد فرما دیتا میرے محبوب پیغمبر دے سینے پاک تے اللہ نے قرآن مجید نازل فرمایا سونیا تیرے عام تو 40 سال قبل میں بیت اللہ دیاں انجی فاتح کی دیاں نے کہ میں اللہ تعالیٰ نے جدو بیت اللہ دی فاتح کرنی چاہیاں اباب بیلہ دا لشکر بھیج دیتا پھر ترمیہم بی اجارت من سجیل فجالہم کعصف مأکول انہا ایسیاں پتہ سے پتھر سٹھے ایسیاں کینکریاں سٹھیاں نے ریزہ ریزہ ہو کے زمین تے گر گئے نے انج کر کے میں اللہ نے کر دیتا جی میں فصل کٹ جائے تے باقی نشان بچ دے نے
جویں فصل جل جائے باقی نشان بچدے نے ایویں میں مالک نے انہاں نوں تباہ و برباد فرما دیتا اے نوجوانو ایک ہے بیت اللہ دی عظمت بیت اللہ دا مقام جدی حفاظت سونا رب کردا وے بیت اللہ ہوے جدی حفاظت دا ذمہ سنے اللہ نے لے ہے لہذا جتنے بھی لوگ بیت اللہ دے خلاف اٹھتے رہے ایرانی بیت اللہ دے خلاف اٹھے اے پچھلے دنوں دے اندر بیت اللہ تے انہوں نے حملہ کیتا انہوں نے راکٹ داغے اللہ نے پھر بھی حفاظت فرما لئیاں بڑے بڑے لوگاں نے بڑے بڑے منافقاں نے بیت اللہ نو گرانا چاہیا مگر قیامت تک بیت اللہ دا نقصان کر سکدے قیامت تک دنیا دے سارے لشکر بھی مل جائیں سارے لشکر ایک پاسے رب دے ابابیل تے انہاں دی تے اجے بھی ڈیوٹی اوتھی لگی جڑے حاجی بیت اللہ اندر جاندے نے مکہ مکرمہ اندر گئے نے مدینہ منورہ اندر گئے نے انہاں نوں پتہ ہے جدو اتھے نظرہ مارنے ہیں بیت اللہ دے طواف تھلے اسی کر دے انہیں اتھے نظر ماری تھی ابابیل طواف کر دیا بیت اللہ دے اندر ایسا منظر ہے بیت اللہ دے اندر جتھے جتھے انہوں نے نمی جگہ نمیاں تعمیرات کیتیاں نے انہوں نمیاں تعمیرات اندر بھی انہوں ابابیلہ نے اپنے کار بڑھایا دو پرندے جنہ کو رب نے ڈیوٹی بھی سونی لئیے تے جیڑے پھر بیت اللہ دے نوکر تے غلام بھی بن گئے پرندے تے بڑے نے کتنے پرندے نے گنے نہیں جا سکتے باقی پرندے بیت اللہ اندر کیوں نہیں ہوندے ابابیل ہی بیت اللہ اندر کیوں ہوندے نے اور دوسرا پرندہ کبوتر جدو نبی رحمت صلی اللہ علیہ وسلم غار اندر سن تے غار دے دہانے تے کبوتر دی ڈیوٹی لگ گئے تے جوڑا بیٹھ گیا جدو جوڑا بیٹھ گیا تے مکڑی نے بھی حکم دیتا جالا بنا دے جالا بن گیا دشمن آئے کسی نے آکھیا غار بیچتے بیکھو دوے نے آکھیا تیرا کل نہیں کام کردہ جے غار بیچ ہوندے تے کبوتر اڑ جانے سن غار بیچ ہوندے تے کبوتر اڑ جانے سن تے جالا ٹوٹ جانا سی پتہ چل گیا وہ غار بیچ نہیں کیونکہ غار بیچ داخل ہوندے ہیں جالا نہیں سی رہنا تے اللہ تعالیٰ نے مکڑی کو بھی کام لے لیا اللہ نے کبوترہ کو بھی کام لے لیا اللہ نے ابابیلہ کو بھی کام لے تے ہن بھی بیت اللہ جاؤ مدینہ منورہ جاؤ نبی پاک دے روزے تے کبوتر ہی کبوتر مکہ مکرمہ بچ بھی مدینہ منورہ بچ بھی اور کتنے پرندے نے لیکن باقی بیت اللہ اندر کیوں نہیں اللہ نے کام بھی انہاں کو لے آئے تے اتھے رہن دی اجازت بھی انہاں نے اللہ نے فرما دیتی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانے توجہ کرنا کائنات دے مولا نے دسیا میں اللہ تعالیٰ دیاں طاقتاں کنیاں نے قوتاں کنیاں نے ادھر جناب نا ابرا کافر ہے بہت بڑا لشکر لے کے آنے والا یمن نو فتح کرنے والا راستے دے اندر اللہ تعالیٰ دے کر دیاں حفاظتاں کرنے واسطے جڑے لوگ ایدہ مقابلہ کرنے واسطے آئے سن انہاں تے نال جنگ کرنے والا بڑے بڑے علاقے نو فتح کرنے والا اتنیاں فتح کر چکے ہیں ناز ہو گیا فخر ہو گیا ہے میں چاہاں تے اللہ دے کانوں میں گرا سکنا ماں اسے وجہ تو دے بیت اللہ دے اندر حملہ کرنے واسطے آیا وے مگر انہوں پتہ نہیں ہے کہ کائنات دے رب دیاں مرضیاں نے اللہ چاہے تے چڑیاں کو باز مرا دین ہے اللہ چاہے تے چھوٹے چھوٹے پرندیاں کو بڑے بڑے کم کرا لین ہے اسے باتیں میں کہا کرنا ماں ہوئے میرے دوستو بھائیو بزرگو بیت اللہ دے بارے اندر اپنے دل نو صاف رکھیا کرو حرمین شریفین دے بارے اندر اپنے دل نو صاف کریا کرو کیونکہ اے جناب نا اگر دے بارے اندر ذرہ بھی محل ابرا دے دل اندر آئیے پھر وہ دنیا تے رہ سکیا تھوڑا جے ابو غزائن ہو دے دل وچ بیت اللہ دے بارے بیت اللہ دے خلاف آؤ بھی کئی پوسٹاں چلیاں ہوں دیاں نے جی بیت اللہ فلالیاں دے قبضے چھے بیت اللہ تے وابیاں دے قبضے چھے وابیاں دے قبضے چھے نہیں ہے بیت اللہ اہل سنت دے قبضے وچے جڑی حقیقت وچ سنت تے عمل کرنے والے جڑی حقیقت وچ سنت تے عمل کرنے والے نے بیت اللہ انہاں دے کول کیونکہ اللہ نے بیت اللہ دی ذمہ داری انہاں نو دتی ہے جڑے بیت اللہ اندر مدینہ منورہ اندر مصطفیٰ دے دین دے علاوہ کسی اور دے کول نو من دے فلاں علماء نے یہ فرمایا فلاں نے یہ فرمایا ہمارے بزرگ نے یہ فرمایا وہ تھے اے نہیں ہوندا ہمارے بزرگ نے یہ فرمایا وہ تھے ہوندا ہے ہمارے محمد رسول اللہ نے یہ فرمایا وہ تھے اے نہیں ہوندا فلاں کتاب میں یہ لکھا ہے فلاں میں یہ لکھا ہے فلاں میں یہ لکھا ہے وہ تھے ہوندا ہے اللہ دے قرآن اندر ہے لکھا ہے
اتھے دو ہی گلاں ہوندیاں نے تے جے اللہ تعالیٰ نے ابرا نو ابابیلا نال تباہ و برباد کر دیتا ہے تے یاد رکھو اج بھی جڑا بیت اللہ دے بارے اندر بغض رکھے گا وہ دنیا بھی تباہ ہو جائے گی وہ آخرت بھی ہوئے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے رب عاجز تے بے کس دی بھی سن ہر جاتے دعا سکدے جدو رب نے خود ازمایا گا کہ صبر خلیل بکھایا گا جدو رب نے خود ازمایا گا کہ صبر خلیل بکھایا گا انہیں اگ نو وکار گلزار دیتا جی بچاوے تے آپ بچا سکدے انہیں اگ نو وکاری گلزار دیتا جی بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے نمرود لعین دے نال بیٹی کیویں لنگڑے مچھر کمال کیتی نمرود لعین دے نال بیٹی کیویں لنگڑے مچھر کمال کیتی او دا سارے اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراغت دے او دا سارے اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراغت دے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز کی دی اختیار ہے جے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا ہو جدو ابرا ہلاک ہو گیا وے مکے والے پہاڑاں بچوں واپس آئے بیت اللہ دے اندر انہاں دیاں میتاں اٹھا کے انج کر کے دور دراز سٹ کے آئے نے بیت اللہ نو صاف کیتا گیا ارد گرد علاقے نو صاف کیتا گیا وے یہ دے بعد مکہ مکرمہ اندر زندگی گزارن لگ گئے نے اور پہلے نال بھی زیادہ بیت اللہ دی عزت لوکاں دے دلان دے اندر بیٹھ گئی ہے لوگ جان گئے نے اللہ دے گھر دی بے حرمتی اللہ پسند نہیں کردا عبد المطلب دیاں ڈیوٹیاں پہلے نال بھی زیادہ ہو گئیاں نے کیونکہ لوگ جوگ در جوگ آن لگے نے وہ واقعہ ویکھن واسطے وہ جگہ ویکھن واسطے جتھے اللہ نے ابرا نو ہلاک کیتا وے جتھے اللہ نے ابرا نو تباہ و برباد کیتا وے اور عبد المطلب دے دل اندر خواہش ہوئی ہے کہ او نہ ہوے میں زمزم دا کنواں تلاش کر لواں زمزم دا کنواں تلاش کر لگے نے بڑیاں بڑیاں جگہ تے کھدائی کی دیئے مگر زمزم دا کنواں نہ ملے آؤ عبد المطلب نے دل اندر ارادہ کیتا وے تے منت مننی ہے منت مننا غلط بات نہیں ہے اچھی بات ہے یا اللہ میرا فلاں کام ہو جاوے میں تیرے گھر اندر پنکھا لواواں گا یا اللہ مینوں جاب مل جاوے میں پہلی تنخواہ مدرسے نو جا دیاں گا یا اللہ مینوں نوکری مل جاوے میں نوکری دے اندر پہلی تنخواہ اتنی اللہ دے گھر اندر خرچ کراں گا یا اللہ میریاں فلاں پریشانیاں دور ہو جاویں میں تیرے گھر اندر پانی دا بندوبست کراں گا اے منت ہے نا منت مننا بری بات نہیں ہے اے منت مننا بری بات ہے بندہ آکھے مینوں اللہ تعالیٰ فلاں چیز دے وے میں فلاں قبر تے جا کے اینیاں ڈیگاں تقسیم کراں گا میں فلاں سرکار تے جا کے اینے بکرے دیاں گا کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک آنے والا آیا ہے عرض کر دے سونے میں منت منی سی اگر میرا فلاں کام ہو جاوے میں فلاں جگہ تے جناب نہ کچھ چیزاں تقسیم کراں گا کھانا تقسیم کراں گا امام کائنات فرماتے نے میرے صحابی جس جگہ دی منت منی آؤ اوتھے کوئی پوجا پاٹ تے نہیں ہوندی اوتھے کوئی بت تے نہیں ہے اوتھے سجدہ گاہ تے نہیں ہے صحابی عرض کردا سونے نہیں عام راستہ بھی اوتھے کوئی چیز نہیں ہے بس میں منت مان لی آقا فرماندے نے پھر تینوں اجازت ہے اے نوجوان
نوجوانوں اللہ دے نام تے منت مننا جائز ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دے دادا نے منت مان لیے کائنات دے ربا مینوں زمزم دا کنواں مل جاوے، اللہ سونیا زمزم دا کنواں مل جاوے اور مینوں اولاد نال بھی نواز دے، یا اللہ مینوں اولاد نال انج کر کے نواز دے میرے گھر اندر 10 بیٹے پیدا ہو جاون، 10 پتر پیدا ہو جاون، زمزم دا کنواں بھی مل جاوے، 10 پتر بھی پیدا ہون۔ مالکا میں تیرے نام تے اپنے پتر نو ذبح کر دیاں گا، ایک بیٹا بیت اللہ دا لے آ کے قربان کر دیاں گا۔ ادھر رات نو آرام کیتا وے، خواب اندر عبد المطلب نو خواب اندر پیغام ملیا وے، اے عبد المطلب ہے اے جڑی صفا تے مروہ دی جگہ وے اے دے قریب آ کے کھدائی شروع کر دے، قریب آ کے کھدائی شروع کر دے، زمزم دا کنواں مل جائے گا۔ اور عبد المطلب اٹھیا کھدائی شروع کی تھی، نشانات مل گئے نے، لوکاں نے آکھیا سانو بھی شامل کر لاؤ، آکھیا نہیں اللہ نے مینوں کلے نو پیغام دیتا وے لہذا میں کلے ہی زمزم دا کنواں نکالا گا۔ عبد المطلب نے محنتاں کیتیاں نے، اس کنویں نو جنہاں لوکاں نے بند کیتا سی انہاں نے سونا سٹیا، سونا سٹ کے زمزم دے کنویں نو بند کیتا، چاندی سٹ کے زمزم دے کنویں نو بند کیتا، چاندی دیاں تلواراں سٹیاں، سونے دے زیورات سٹے سن، اے سارا سونا تے چاندی عبد المطلب نو مل گیا۔ عبد المطلب نے کی کیتا وے جتنا بھی جناب نہ سونے اے سارے سونے نو بیت اللہ دے دروازے تے جڑا دیتا، اور جتنی چاندی ملی ہے اس چاندی دے نال بیت اللہ دیاں سیڈاں نو مزین فرما دیتا۔ ایک رائی دے دانے دے برابر بھی چاندی اپنے گھر اندر لے کے نہیں گئے، ایک رائی دے دانے دے برابر بھی سونا اپنے گھر اندر لے کے نہیں گئے، سب اللہ دے گھر تے لگا دیتا وے، بیت اللہ دے دروازے تے لگا دیتا وے، زمزم دا کنواں مل گیا۔ پھر دوسری منت وقت گزردا گیا ایک کے بعد دیگر اللہ نے 10 بیٹی عطا فرمائے نے، جو 10 بیٹی عطا فرمائے نے 10 دے 10 جوان ہو گئے، اپنے پتران نو بلا لے آوے، آکھیا میرے بچیو میں منت منی سی، میں ارادہ کیتا سی، میرے بیٹے جوان ہو گئے، میں ایک پتر رب دے راستے اندر قربان کر دیاں گا۔ سارے بیٹے ایک دوجے ول تکن لگ گئے نے، آخر فیصلہ اے ہویا وے ابا جی انج کرو نا تسی کونا چھڑ دے وہ کونا جی دے ناویں نکلے گا او حاضر ہو جائے گا، کوئی انکار نہیں کر سکے گا۔ عبد المطلب نے کونے چھٹے نے، کونا نکلیا عبداللہ دے نام، یعنی کسے دا نام ابو جال، کسے دا نام ابو لہب، کسے دا نام عتبہ، کسے دا نام شیبہ، کسے دا نام ابو طالب، کسے دا نام حمزہ۔ میں صدقے جاواں قربان جاواں کونا او دے نام نکلے ہے جدا نام عبداللہ، جدا نام عبداللہ یعنی اللہ دا بندہ، اللہ دے بندے دے نام کونا نکلے آوے۔ آکھیا اے عبداللہ تیرا کی ارادہ ہے؟ آکھیا ابا جی میں حاضر ہاں، ابا جی میں حاضر ہاں، جی میں تہاڈا حکم ہے میں صدقے جاواں قربان جاواں۔ اس تو پہلا حضرت ابراہیم نے آکھیا سی اے میرے پیارے بیٹے میں خواب اندر ویکھے آوے، میں خواب اندر ویکھے تیری گردن تے میں چھری پیا چلانا وا۔ حضرت ابراہیم نے جدو دعا کی سی ربی حب لی من الصالحین فبشرناہ بغلام علیم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ اس تو پہلا بھی ازمائش آئی سی۔ اللہ دنیا نو دسنا چاہتے نے اتنا پاکیزہ خاندان سی جدے چو محمد رسول اللہ پیدا کہ رب دے نام تی اپنی جان قربان کرن تو بھی دریغ نہیں سی کر۔ ابراہیم نے اسماعیل نو فرمایا سی بیٹا میں تینوں ذبح کر لگا، آکھیا بابا جی تسی کر دیو جویں تانوں حکم ہویا۔ قال یا ابت افعل ما تؤمر، ابا جی جویں حکم آیا اوویں ہی کر دے۔ یہ نہیں آکھیا ابا جی کچھ سوچن دا ٹائم دیو، ابا جی میں تھوڑا کلا کلا پتر ہاں، ابا جی تانوں خواب آیا تے تسی رب کولو اس خواب دے بارے دعا کر کے تے میری جان بچا لو۔ نہیں فوراً ہی آکھیا
یا ابتی فعل ما تؤمر، بابا جی میں حکم ہے میں کر دیو۔ پتر جے کر دے ماں فرمایا ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ادھر آکھیا ابا جی میں صبر کراں گا۔ ادھر عبد المطلب نے آکھیا پترا میں تیری گردن تے چھری چلان لگا، بیت اللہ اندر ذبح کر لگا۔ آکھیا بابا جی یا ابتی فعل ما تؤمر، جی میں حکم آیا ہوئے۔ سبحان اللہ، کیسا کرانا سی میرے مصطفیٰ دا، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانے توجہ کرنا ہو۔ جدو لے آیا گیا بیت اللہ دے اندر، اور مکے دے سارے لوگ جمع ہو گئے نے، ارد گرد جتھے بھی کوئی سن دے، آج عبد المطلب نے اپنے پتر نو ذبح کرنے بیت اللہ دے اندر۔ ہوئے اولاداں والے ہو ذرا دل تے ہاتھ رکھ کے سوچو نا، پتر نو تے کانٹا وچوں بجاوے تے برداشت نہیں ہوندا، پتر نو تھوڑی تکلیف ہو جاوے برداشت نہیں ہوندی۔ آج بیت اللہ دے اندر ایک باپ اپنے پتر نو ذبح کر لگ گئے، تے کدے نام تے ذبح کر لگ گئے؟ اللہ دے نام تے ذبح کر لگ گئے۔ آج بیٹے نو لٹان واسطے آئے، ادھر لوگ آگے نانکے انہاں نے آکھیا نہیں اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا، اے دے بدلے اندر جو بھی منگو گے دیاں گے، مگر عبداللہ نو ذبح کوئی اور حل کر لو، کوئی اور رستہ نکالو جد نال عبداللہ دی جان بچ جائے۔ پھر گئے ایک کاہن عورت دے کول، یہ مکے دی بڑی سیانی دنا عورت سی، عقل مند عورت سی، او دے کولو مشورہ لیا تے انہیں مشورے اندر آکھیا بھی او دو دیت سی، ایک بندہ کوئی قتل کسی دا کردہ سی نا، او دے دیت اندر 10 اٹھ دیتے جاندے سن تاکہ او دی جان بخشی ہو جائے۔ اگر 10 اٹھ کوئی نہیں سی دیندہ تے پھر انہوں ذبح کر دیتا جاندہ سی، یعنی او دے بدلے چ انہوں قتل کر دیتا جاندہ سی۔ تے انہیں آکھیا جتنی ایک بندے دی دیت ہے نا او تسی رکھ دیو برابر رکھ کے تے تسی کنا سٹ لو، جے کنا عبداللہ دے نامے نکلے تے پھر ادھر زیادہ اٹھ کر لو، 20 کر لو، 30 کر لو، 40 کر لو، جدو کنا اٹھان دے نامے نکل آئے عبداللہ نو چھاڑ دے آجی، اٹھ ذبح کر دے آجی، اللہ قبول کر لے گا۔ پھر آ کے اٹھ بڑھ دے گئے تاکہ 100 اٹھ دے برابر جدو کنا سٹیا گیا، پھر جا کے کنا اٹھان دے نامے نکلیا۔ اس تو بعد پھر جدو بھی کسی دا کوئی قتل ہوندہ سی او دی دیت 100 اٹھ ہوندی سی۔ لوگ جان گئے سن ایک بندے دے بدلے چ اللہ نے 100 اٹھان دا جرمانہ رکھ دیتا۔ کوئی ایک نو نجائز قتل کرے گا او دے بدلے اندر 100 اٹھ یا 100 اٹھان دے برابر قیمت ادا کرنی پائے گی۔ پہلے 10 اٹھ ادا کرنے پہندے سن، اس تو بعد پھر طے ہویا کہ اللہ تعالیٰ نو یہ منظور ہے کہ او دی دیت اندر 100 اٹھ دیتے جان، تاکہ جنہوں پتا ہوئے گا 100 اٹھ دینے نے پھر وہ جلدی کسی نو قتل نہیں کرے گا۔ جے 10 اٹھ دینی ہونگے تے پھر عرب والے واسطے 10 اٹھ کڑی مشکل سن، تے 100 اٹھ ہر بندے کو نہیں سن ہے، نصیبہ والے چوکھی دولت والے کو ہوندے سن۔ اس وجہ تو 100 اٹھ مقرر کر کے تے زیادہ لوکاں دے قتل تو بچایا گیا، اور عبداللہ دی جان بچ گئی۔ اور عبداللہ دی جان بچن دے بعد پھر اگے سلسلہ چلیا۔ انشاءاللہ آئندہ خطبہ جمعۃ المبارک دے اندر اس تو اگے ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بیان کریں گے۔ دعا ہے جو سنیا سنایا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ ساری دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے۔ آخر دعوانا